رحم اللہ من قرب سورہ فاتحہ. بسم اللہ الرحمن الرحیم. الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایک نعبد و ایک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین. اللہم انی اسألک بحق محمد و آل محمد وان تصلی علی محمد و آل محمد وان تنجیانی من ھذا الغم یا سیدی یا مولائی یا فاطمہ و غیثینی یا موسیٰ ابن جعفر یا صاحب الزمان ادرکنی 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 فی سبیل اللہ. رب صلی علی محمد و آل محمد. بلند صلوات پڑھو. اللہم اپنے اپنے مرحومین نو ذہن وچ رکھ کے بلندی درجات واسطے بلند صلوات تلاوت کرو. اللہم صلی علی. کوئی لمبی مجلس نہیں پڑھنی. سارے بزرگ مہمان تشریف فرماہن. بالکل بانی دی حیثیت حاضری ضروری ہے. بسم اللہ سلامت رہو. کوشش کرو اجتماع دے مطابق ایک صلوات رل کے با جماعت پڑھو. اللہم قبلہ علامہ صاحب موجود ہیں میرے بعد ہر لحاظ نال محظوظ فرمیسن. بارہ سفر وہ مجلس ہے جو بکھرد ہر ذاکر بانی دی حیثیت تشریف ہوتا ہے اور اے وہ مجلس ہے جن دے وچ آونا بھی ایک زواری دا ثواب ہے. اگر اے مجلس اتھاں پنڈال وچ تھی ویا تے اتے صاحبان نہ ہی ہوئے نہ بارش وسدی پی ہوا تاں ہی مجلس دی روحانیت برقرار رہ ویا کیونکہ ایڈی وڈی عظیم عبادت ہے اور کتنے صدیاں یہ مجلس کراس کر گئی ہے. جیڑی مجلس ایک سو سال کراس کر ونے اودے چ آونا ایک زواری دا ثواب ہے. توجہ ہے سامین دی میرے پاس ہے. اللہ وانیان دی محنت قبول فرماوے. اللہ تھوڑا ٹرایا قبول فرماوے. ماں حسین دی ہر قدم دے بدلے تو کو اجر عظیم عطا کرے. کوشش کرو سارے امین کو اللہ میں سمجھ تو سانسا سارا کو این سال کر بلا شام دا زوار بڑھاوے. بہن بھرا دی وسدی ہوئی نگری دکھاوے. اللہ اے ذکر دا صدقہ سارے پردے والے امام دا جلد ظہور فرماوے. دعاواں دی قبولیت واسطے امام زمانہ دی آمد و سلام دی واسطے صلوات بلند آواز نال پڑھو. اللہ جنہاں باب دی توجہ میرے پاس ہو گئی ہے سادات غیر سادات جنت دا ماحول ہے. کوئی فضائل نہیں کوئی خطبہ نہیں ایک کو جملہ ہی مصائب دا پڑھنا ہے. دیکھ سا کتنے آزاد آرن جنہاں دی حیات تھی سی کتنے آزاد آرن جنہاں دا ہاتھ سینے تے آسی کتنے آزاد آراں دی اکھ تے مور لگی ہوئی سی. سادات غیر سادات 56 ملکاں دی فوج. جتنے پڑھے لکھے حضرات بیٹھے ہو میرے نوجوان بھرا ایک لمحہ میرے نال اے تعداد گنو. یہ جملے دے وچ تھوکو پتہ لگ ویسی جو اے تعداد میں گنی کی ہوئے بھلا ہوئے انہاں آزاد آراں دا جنہاں پہلی 70 تے ہائے چکی دیئے جیڑے رومن آئے اور نیاز حسین ذرا توجہ کرائے. 56 ملکاں دی فوج چاچا 36 قبیلاں دے بندے کل ملا کے بھائی جان 9 لاکھ دی تعداد 30,000 نیزے. تعداد گن دیا بھائی نیاز حسین 56 ملکاں دی فوج 36 قبیلاں دے بندے کل ملا کے 9 لاکھ دی تعداد 30,000 نیزے 40,000 تلواراں 60,000 تیر. سادات غیر سادات میں کو ممبر دی قسم ہے فرات دے کنارے تے 900 بیڑی پتھراں دی تے ڈاویں دے ڈیہی کلہ ہو سائے. واہ بھائی واہ کیا بات ہے بھائی کیا بات ہے. سید آتھا جے دراز عبادت ہو گئی میرے عزتی تیر آلے تیر مارے آگے بہر بارش لتھیے بانیان نے کوشش کی تھی جو تھا کو چھت لیکن نہیں میں کو ممبر دی قسم ہے ایہا بارش کربلا علتی ہے. سادات غیر سادات ایہا بارش کربلا لتھی ہے. کربلا بارش بھی لتھی ہے سرخ ادھار بھی گھلی ہے. کرو سوال ذاکر حسین دا بارش لتھی کے ڈھیلے ہے. اتھا تا پانی دی بارش لتھی ہے کربلا لتھی ہے خون دی بارش. حق بندہ آئی ازاداراں دا بارہ سفر سنن والے ازادار کرو ہا سوال
حسین دا کربلا خون دی بارش کیڑے دے لتھیے میرے کو منبر دی عزت دی قسم ہے بندا آیا ہی نہیں مجلس وچ جڑا اگلے 70 غربت دے سن کے تے ہائے نہ کر سنگے کرو سوال کیڑے دے لتھیے جڈا 10ویں دے دین دوپہر دے ٹائم دوہا پیو تے تھی کو ہکے بندے دی یا 70 سمجھے نہیں آلے حسین 10ویں دے دین دوپہر دے ٹائم دوہا پیو تے تھی کو ہکے بندے دی ہکا منت ہکے ٹائم وچ تے کٹھے کرنی پائے گئی ہائے بلند کرے نہیں آلے حسین دوہا پیو تے تھی کو ہکے بندے دی ہکا منت ہکے ٹائم وچ تے کٹھے کرنی پائے گئی کیڑی منت میں کو منبر دی قسم ہے پہلی ضرب تو کھن کے چھویں ضرب تک دھی قاتل دے خنجر وچ ہاتھ پا کے قاتل دی منت کر کے آجی میرے دے دے میرے بابے کو نہ مار نہیں شیعہ جڑا ہے نہ کر سن سی میں کو منبر دی قسم ہے ستویں ضرب تو کھن کے تیرویں ضرب تک زخمی گردن خنجر ہے پھیر کے پیو قاتل دی منت کر کے آدھا میرے دے دے میری دھی کو نہ مار اللہ اکبر کیا بات ہے بھائی عبادت ہو گئی میرے سے دی حاضری مکمل میں نہ کرا بھائی لاکھ دفعہ کا میں ہزار دفعہ کا میں لاکھ دفعہ کا چاچا پیو خنجر ہیٹ زخمی گردن پھیر کے قاتل دی منت کر کے آدھا میرے دے دے میری دھی کو نہ مار آخا اگلی 70 سادات غیر سادات ممبر دی قسم ہے کوشش کرائے سارے عزادار جڑے چیلم سنن آیو این 70 تے ہائے ضرور کرائے 13ویں ضرب تو بعد ضربہ مکیاں تے لٹ شروع تھائی امیر ایو بندہ جیندی ہون ہائے نہیں آئی عزادار او ضربہ مکیاں تے لٹ شروع تھائی ایہو وے لہا جدا سرخ اندھاری کیڑے ویلے کھلیے سرخ اندھاری اوویں لے کھلیے جدا 13ویں ضرب تو بعد عمر ابن سعد 900,000 دے سامنے کڑ کے آکھے جلدی کرو عالیہ دی چادر لوٹ کے لو امیر بن کے سنیے 70 کیا بات ہے میں نو کرا بھائی نو کرا لکھ دفعہ کا عالیہ دا برکا لٹ گنو بس سادات غیر سادات چادر لٹی گئی انہاں بے حیا مسلمان علی دیاں دھیاں دے خیمہ کو اگ ایویں لئیے جیویں شکاری جنگل کو لیندے جیڑا بندہ دے دا میرے پاسے بیٹھے پہلا خیمہ سڑے بیبیاں دوچھے خیمے بابا دکھے میرے پاسے دوچا خیمہ سڑے بیبیاں اگلے خیمے ممبر دی قسم ہے واری واری خیمے سڑ دے آئین آخر تے ہک خیمہ بچ گئے حمید آدھا میں دیتا کڑام پردہ دار اگ دے شولے بولند آئین کہیں لے خیمے دے سجوں کہیں لے خبو والن دے ایمایا کے پردہ دار اندر کوئی قیمتی سمان ہے تو ہٹ وانج اگ دے شولے بولند دے نہیں شیعہ جڑا ہے نہ کر سمسی آدھے میں آکے ہٹ وانج اندر کوئی قیمتی سمان ہے تا میں چانڈے نا آدھے پردہ دار کٹ کر کے میں کو آدھے حمید سمان نہیں جے سچ پوچھتا ہے اندر میرا جوان ہے کہہ رہے ہیں بلند کریں یا اندر میرا جوان ہے آدھے پردہ دار جلدی نہ لاکی داخل ہوئیے آدھے کچھ دیر تو بعد بلیے میں نٹھے ہک جوان کھڑ دے چاہی ودی آئی اچھے جے ٹپے دیا چڑھیے مقتل دمو کر کے آدھے حسین ادھار رہ گیا آج فجر لے تائیں اکبر چاہی آئی میں سجاد چاہی آئی بھائی واہ کیا بات ہے بھائی کیا بات ہے اس تو زیادہ جلدی بابا میں کر نہیں سکتا مکمل ہو گئی میرے حصے دی نوکری ایک یا ڈیڑھ منٹ دوائن ممبر قبلہ دے حوالے کراں کچھی دے بزرگاں اتھائی شام غریباں علی دیاں دھیاں دے خیمہ کو سڑن دا ایک منظر ایک بند اچ بند کیتے جڑے عزادار چٹیاں ڈاڑیاں والے بیٹھے نے انہاں کو میرے بند دی سمجھ آ سی یقین ہے انہاں دی ہے وی آ سی او پردے رہندے ہیں مسلسل واری تمبوا کو یارو آئیے بھا نکھڑے دی اگلی 70 تے غور کریں او پردے رہندے ہیں ایک خیمہ ہا سڑ ویندا بی بی بائے خیمے آ ویندی حالت کیڑی ہے علی دی دی او اگن چا کے پگ حسین پھرا دی تے عباس عباس کریں دی رو کیا دے آ دیکھ وے زامن پردیاں دا تے کو ودی بھین سڑے دی 84 یتیم کٹھا کیتے دامن دی علی دی تھی ای ٹائم ٹبے دی گیڑ نال بھائی جان آ بلائس ہتل مار کے آدھی اما اے ہن عباس دے پہرے دیا دی آج عباس کوئی نہیں اما تو آکھیں تا میں پہرا دیواں راج رنی ملک حبا شادی علی دی تھی تو تے پہرا ماں مر ونجی تو تا پوری زندگی علی جے بابے دے سامنے اچا کڑہ نہ میں بولی آلیہ کربلا دے جنگل اچ تو تے پارا علی دی دھی رنی ہے ملکہ حبا جو دیکھ کیا دی اما شاید تسا نبھے جان دے اما تسا آج دین تک میں آلیہ کو اچھا بولین دا کدہ نہیں دیتا اما تسا نبھے جان دے میں دا لہجا میں دے باب علی دا لہجا میں دے حسن بھرا دا لہجا تے عباس دا لہجا اللہ نے ہی کو بڑھایا ہے
میں نوکر ہاں بھائی نوکر ہاں نوکر ہاں سادات وغیرہ سا میں نوکر ہاں چاچا لکھ دفعہ کا امام میں عباس دے لہجے چ پارے دی صدا بلند کرے سا اے سارا دین دے گھوڑاں دے ٹاپاں دے ڈرے ہوئے 84 یتیم تیراں دے شور تلواراں دے شور دے ڈرے ہوئے 84 یتیم اماں میں کوشش کریں دیاں متا انہاں کو ایک لحظہ نیند آ ونجے وسدے گھراں دے لوگ بیٹھے ہو اس ایک لفظ دی معذرت کرنا او توائن کرنا سادات غیر سادات بول کے میں کو جواب دی وے کتھائیں وارساں لے دو بچے بیٹھے ہو من جنہاں دے گھر اولاد ہے او بول کے جواب دے وے چاچا کتھائیں وارساں لے دو بچے بیٹھے ہو من ایک لمحہ او چپ کر کے خاموش نہیں باندھے ایویں ہے نا بابا ایک لمحہ او خاموش نہیں باندھے اندازہ کر شام غریباں سیداں دا 84 بچہ تے چپ بہ گیا کوئی بولیندا نہیں کوئی ہلیندا نہیں جڑے کوئی سمجھدار بچے ہیں اللہ ماتم قبول کری ایک بہ کو آدن اونچا نہ بولے او سامنے معصوماں دے دور لہا والا لبیا 84 یتیم اکٹھا کر کے ہر علاقے دا بابا اپنا دستور ہے ہر علاقے دی اپنی زبان ہے جے پارا جس علاقے چ دیونا ہوے اس علاقے دے دستور دے مطابق آواز بلند کریندا ہے علی دی دھی 84 یتیم دے سامنے آکھڑی ہے سجے ڈٹھس وت کھبے ڈٹھس ہور آلیہ کو کوئی شے نظر نہ آئی میں کو ممبر دی قسم ہے سجے پاسے نال علی دی دھی کو خیمے دی ایک سڑی ہوئی چوب نظر آئی ہے آلیہ دی غربت ہے تے کرنے آ جائے حسین آلیہ سڑی ہوئی خیمے دی چوب ہاتھ چ پا کے عرب دے دستور مطابق 84 یتیم دے چوگردوں علی دی عزت دار دھی بابا پہلا چکر ولیے حقل مار کیا کس الحافظ والحفیظ عزادار والی دی صدا مکی کوئی نہیں من دریات لا شہید دے بازو نال کوئی نہ ہے ماتم کر دے مزہ بجے دے نیاز حسین او ماتمی ہو جدا علی دی آواز من دریات گئی غازی دی لاش کر مٹی دے گھن پئیے ہکل مار جا دے گھوڑا سوار رب
ਦੇ ਨਾਂ ਤੇ ਹਰ ਸ਼ੈ ਮੰਗੇ, ਰੱਬ ਦੇ ਨਾਂ ਤੇ ਸਿਰਫ ਪਾਣੀ ਨਾ ਮੰਗੇ। ਸ਼ਾਬਾਸ਼, ਇਹ ਬਣ ਗਈ ਕਰਬਲਾ, ਕਰਬਲਾ ਬਣ ਗਈ ਨੌਕਰਾ ਭਾਈ, ਹਰ ਹਜ਼ਾਰ ਦਾ ਨੌਕਰਾ, ਹਰ ਮਾਤਮੀ ਦਾ ਨੌਕਰਾ, ਬਾਦੀਏ ਘੋੜਾ ਸਵਾਰ, ਰੱਬ ਦੇ ਨਾਂ ਤੇ ਪਾਣੀ ਨਾ ਮੰਗੇ। ਪਾਣੀ ਹੋਇਆ ਮੇਰੇ ਤੁਸੇ ਨਾ ਮਰੀ ਵੇ ਨਾ, ਘੋੜਾ ਸਵਾਰ ਆ ਤੇ ਵੱਧ ਦਸਾ ਕਹਿੰਦੀ ਭੈਣੇ, ਭਾਬੀ ਵੀ ਅੱਜ ਘੋੜਾ ਸਵਾਰ ਹਸਨ ਦੀ ਭੈਣਾ, ਮੈਂ ਹੁਸੈਨ ਦੀ ਭੈਣਾ, ਮੈਂ ਗਾਜ਼ੀ ਦੀ ਭੈਣਾ। ਉਹ ਮਾਤਮੀਓ ਉਮੇਲੇ ਘੋੜਾ ਸਵਾਰ ਆ ਤੇ ਪਰਦਾਦਾਰ, ਫਿਰਾਵਾਂ ਦੇ ਨਾਂ ਤਾਂ ਦੱਸੇ ਨਹੀਂ, ਅੱਲਾ ਦੇ ਨਾਂ ਚਿਹਰੇ ਤੋਂ ਨਕਾਬ ਹਟਾਏ, ਅਕਲ ਮਾਰ ਗਿਆ ਤੇ ਮੈਂ ਕੋ ਪਹਿਚਾਣ, ਆਦੇ ਮੈਂ ਤੇਰਾ ਬਾਬਾ ਅਲੀ ਆ, ਆਦੇ ਮੈਂ ਨਜਫ ਛੋੜਾ।